اللہ نال ایک بدبخت متھا لا بیٹھا ہے تے قرآن نے تذکرہ کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایک بندہ اٹھیا کہن لگا جی میں رب ہاں، بنایا اس نو اللہ نے، طاقت اللہ نے دیتی ہے، قوتاں میرے رب نے دیتیاں نے، بادشاہتاں عطا فرما دیتیاں نے، تے پتہ کی آندا ہے موسیٰ تے ہارون علیہ السلام چلے گئے تے جا کے نرم نرم گفتگو کر رہے نے، انہوں سمجھا رہے نے سرکشی نہ کریا کر، بنی اسرائیل والیاں تے ظلم نہ کریا کر، اپنی طاقت دا نجائز فائدہ نہ اٹھایا کر، طاقتاں اللہ دے وے، دولتاں اللہ دے وے، نجائز استعمال نہ کریا کر۔ تے اے آندا ہے تسی کنوں رب من دے ہو؟ آخے جی اسی تے رب مننے آ اس اللہ نو جنہیں تینوں بھی بنایا ہے، جنہیں سانوں بھی پیدا کیتا ہے، تے تو جڑا ہے سرکشی نہ کر۔ کہن لگا میں تے آپ رب ہاں، میں تے آپ الہ ہاں، میں تے آپ مشکل کشا ہاں، آپ ہی رب بن بیٹھا ہے، آپ ہی اللہ پاک دا مقابلہ کرن لگ پیا ہے، بلکہ ایتھوں تک اگے ودیا آندا ہے انا ربکم الاعلی، آندا میں تہاڈا سب تو وڈا رب ہاں، یعنی میرے تو وڈا کوئی نہیں۔ اللہ پاک نے ان اس بندے دی اس گل دی پکڑ کیتی ہے، نام اندا کی ہے فرعون مشہور ہے، رمسیس ثانی نو آکھیا جاندا ہے، معروف اندا نام فرعون ہے۔ اللہ پاک دی طرف ہن پکڑ آن لگی ہے، متھا لا لیا رب دے پیغمبر نال، پریشان کرن لگ پیا نبی موسیٰ علیہ السلام نو، ظلم کردا پیا اپنی عوام تے، اللہ دی مخلوق تے ظلم جڑا بندہ کردا ہے، ایک واراں کردا ہے، 4 واراں کردا ہے، 10 واراں کردا ہے، اللہ پاک پھر اوندا انجام بھی انہوں وخا دیندے نے۔ ظلم ہے جب بڑھتا ہے تو مٹ جاتا ہے، ظلم ود جاندا ہے تے آپے مک جاندا ہے۔ حال کل پرسوں دی گل ہے، ایک سیف اللہ نیازی نام دا انسپیکٹر ہے، او دے جناب مکان دے تھلے ایک موٹراں دا کاریگر مکینک ہے، گڈیاں صحیح کرن والا نوجوان ہے، وہ 25-24-23 سال دا نوجوان ہے۔ آمدہ اے جناب منو ہر ویلے گالاں کڈدا سی، ادھروں آیا تے ماں دی گال، ادھروں آیا تے بہن دی گال، گل گل تے مینوں پریشان کردا سی۔ انہیں ہوندا ہی پسٹل چوک کے انہوں قتل کر دیتا، لاش ایک نکرے سٹ دیتی ہے، آپے کھڑا ہے بڑے سکون نہ کھڑا ہے، دس دا پہ مینوں انہیں بڑیاں گالاں کڈیاں، انہیں جینا حرام کر دیتا، آکڑ تے بندہ برداشت نہیں کردا، ریان پوریا ماڑا اچھا بولیں گا تیرا غریب ملازم برداشت نہیں کرے گا، آکڑ وکھائیں گا تیرے تو چھوٹا برداشت نہیں کرے گا، تے جڑا اپنے رب نو آکھے آنا ربکم الاعلی، میں تیرے تو بھی وڈا رب ہاں۔ اللہ پاک فرماندے نے اے میرے موسیٰ اور ہارون جی اللہ دعوت دے دیتی ہے۔ موسیٰ علیہ السلام ٹر پینے لے کے ٹر پینے اپنی قوم نو، بحر کلزم آ گیا ہے، اللہ پاک دے نبی دے نال انہاں دی قوم آندے نے موسیٰ ہن تے سانو تو ایتھے مروا دین لگا ہے، اگے پانی دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں، انہاں کولوں بچنے تے ایتھے غرق ہو جاواں گے، ایتھوں بچنے تے او قتل کر دیں گے۔ تے موسیٰ علیہ السلام فرماندے نے انما یا ربی سیہدین، میرے نال میرا رب آپے کو بندوبست کر لے گا۔ اللہ فرماندے نے موسیٰ پریشان نہ ہو، تو میرا عاجز بندہ ہے، میرے دین دا کم کرن والا بندہ ہے، اپنا آسا اس بحر کلزم دے پانی تے مارنا، اللہ پھر کی ہوئے گا مارو، اپنا آسا ماریا۔ نبی موسیٰ نے اپنی
लाठी मारी है कुदरत उस मालिक दियां ने अल्लाह पाक ने 12 रस्ते बना दिते ने 12 रस्ते बन गए 12 मोटरवे बन गए ने सलाम दे साथी निकले ने फिरौन बदबख्त आया इन्हें आख्या ए मूसा निकल गया है साडे कमी कमी निकल गए ने ते हुण असी भी पार कर जावांगे अल्लाह अकबर अल्लाह अल्लाह नबी मूसा सलाम दे साथी पार हो गए ने इन्हें भी हुण कदम रख दिता दरिया दे अंदर अल्लाह पाक ने पानी दियां मौजां नूं आर्डर दे दिता पानी भी अल्लाह दा लश्कर है हवावां भी अल्लाह दे लश्कर ने हजरात हर शै अल्लाह दा लश्कर है व मा यालमु जुनूद रब्बिका इल्ला हु तेरे रब दे लश्करां नूं उंदे तो इलावा कोई नहीं जानदा बड़े उंदे लश्कर ने हर शै दा बेअदार इन्हें कदम रखिया अल्लाह ने पानी नूं आर्डर दे दिता आपस अंदर मिल जाओ मौजां आपस अंदर रल गईयां जिस रस्ते मूसा दियां फौजां रब ने पार लंघाइया उस रस्ते फिरौनी फौजां उस रस्ते फिरौनी फौजां रब ने गर्क कराइया अल्लाह पाक ने अपने नल बगावत करने वाले नू अपने आप नू आना रब्बो को मुलाला कहने वाले नू पानी विच गोते दे दे के मारे है सने कौम डबो डबो के मारे है सने फौजियां सने सिपाहियां डबो डबो के पानी च मारे है दस्या रब मैं तू रब नहीं है पानी मेरी मखलूक है पानी मेरा लश्कर है हर शै ते अल्लाह दा डर चलदा है एक टाइटैनिक जहाज बड़ा तुसा नाम सुनिया होएगा ओनू बनान वाला ओंदा मूजिद ओंदा खालक कहन लगा मेरी इस कश्ती नू खुदा भी नहीं डबो सकदा अल्लाह पाक ने लॉस एंजलिस की तरह निशाने इबरत बना दिता है अल्लाह पाक ने पहले सफर दे अंदर ही डबो के दे आज तक निशाने इबरत बना दिता है एक मौसीकार गाने गान वाला अंग्रेज बंदा कहन लगान करीब आ लोग मेरी इबादत करया करनगे ए मैनू सजदे करया करनगे खुमार चढ़ गया फैन फॉलोइंग मिल गई ते खुमार आ गया दिमाग ते आंदा ये लोग मेरी इबादत करनगे मैनू सजदे करनगे 4 गोलियां गर्दन ते वजियां ते मर जांदा है अल्लाह ने निशाने इबरत बना दिता है ओ सोनिया रब दे मुकाबले अंदर अल्लाह दा ऐलान सुन लो ना व उमली लहुम इन्ना कैदी मतीन फरमाया असी इन्हां नूं मोहलत दे देने असी इन्हां नूं आजादियां दे देने असी इन्हां दी रस्सी दराज कर देने असी इन्हां नूं कुछ नहीं आंदे ते समझन लग पैंदे ने अल्लाह दी पकड़ कोई नहीं अल्लाह पाक ने सानू फड़ना कोई नहीं सिना ते सिना कीती जांदा आंदा रब दा डर कोई नहीं शराबां पीण दिया रब दा डर कोई नहीं हराम खाण दे अल्लाह दा डर कोई नहीं रब तो नहीं डरदा फरमाया वाओ मलीला इन्ना कैदी मतीन मैं ते मोहलतां दे रहा मैं ते पर्दे पा रहा एक वेला आएगा साड़ी पकड़ बड़ी सख्त हो जाएगी डर जा उस अल्लाह दी पकड़ दे आउण तो पहले पहले डर जा अल्लाह पाक ने बड़े बड़े आकड़ खोरां दियां आकड़ा मिनटों पहले कट दित्तियां ने अल्लाह दा ऐलान है कि मैं मोहलत दे देना ते फिर फड़ भी लेना इन्ना बतशा रब्बिकल शदीद तेरे रब दी पकड़ बड़ी सख्त है तेरा रब फड़न ते आए ते मिनट नहीं हो लांदा आइए जरा सुन दे जाना लोग ते अल्लाह दी ताकत दा पता कोई नहीं लोगां नू अल्लाह पाक दी कुदरत नो पता ही कोई नहीं समझन दा पता कोई नहीं और रात कायनात दा कोई उसूल कम नहीं आउंदा अल्लाह दी ताकत अगे कायनात दा कोई ज़ाबता नहीं खलो सकदा कायनात दी कोई चीज अल्लाह दे इरादे दे अगे ढाल नहीं बन सकदी मेरा रब जिसले काम करना चाहता है फल बखरु ला युगरा को आंदे ने फिर समुंदर नहीं
ਡਬੋਂਦਾ। ਮਿਸਾਲ मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा संदूक वेख लो ना, संदूक च मां ने पा के रख दिता। अल्लाह फरमांदे ने मेरा नबी है मौजां दे उत्ते उत्ते रहना है, मौजो अपने उत्ते उत्ते नु रखना, डबोना कोई नहीं। मेरा रब चावे ते मूसा वास्ते दरिया दियां मौजां नु, दरिया दियां लहरां ते मौजां नु मेरा रब बांध बना देवे। समुंदर दियां लहरां आ मूसा दे संदूक दा हिफाजत ते मुआफजा कर रहीआं ने। वन्नारु ला तोहरा को अग जला नहीं पांदी। हालां साबता है वे कानून है कि अग दे विच जिहड़ी शै सुट्टो अग जला के रख देंदी है। वन्नारु ला तोहरा को अग नहीं जला सकदी। वेख लो इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नु सुटिया गया, मेरे रब आंदे ने कुलना या नार कूनी बरदन व सलामन अला इब्राहिम। अग तेरी फितरत जेड़ी भी होएगी हुण तू नहीं चला सकदे। वल जाबलू ला यासिम, पहाड़ां दियां बुलंदियां बचा नहीं सकदियां। सैलाब आ गया, पानी आ गया, आसमान तो पानी ही पानी, जमीन चो पानी ही पानी। कश्ती जनाब नूह दी चल पई है, सारे नाफरमान डुब गए ने ते सक्का पुत्र आंदा सवावी ला जबल यासिमुनी मिनल माई। आंदा मैं पहाड़ दी चोटी ते चढ़ के जान बचा लवांगा। अल्लाह फल जबल ला या तसिम, रब चाहे ते फिर पहाड़ां दियां चोटियां भी नहीं बचा सकदियां। ते बाप दियां अखां दे सामने गर्क हो जांदा है, मौजां दी जद विच आ जांदा है। इनू पहाड़ दियां चोटियां नहीं बचा सकियां। वल हो तो ला या हजम, मछली हजम नहीं कर सकती। वेखो जनाबे यूनुस अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह पाक दी तरफों आर्डर मिल गया, मछली नु अपने पेट च रख लेना। खाना नहीं हजम नहीं करना, खुराक नहीं बनानी। हालां मछली दे बदन अंदर चले गए ने, मुंह चो लैके पेट तक आ गए ने। अल्लाह ने हुक्म दिता मैदे नु हजम इनू नहीं करना, इनू जिंदा सलामत बाहर निकालना है। रब चावे ते फिर कुछ भी हो सकता है। अल्लाह पाक दा इरादा, अल्लाह पाक दी मशीयत अगे कोई नहीं खलो सकदा। वल आजरा वो ताली दो, अल्लाह चावे ते कंवारियां बच्चे जम छड़दियां ने, कंवारियां नु अल्लाह पुत्र दे छड़दा। मिसाल सैयदा मरियम सलामुल्लाह अलैहा नु वेख लो ना। वर्रसियो या तकल्लमो, दुध पींदे बोल पैंदे ने जे अल्लाह बुलाना चावे। वेख लो जनाब ईसा अलैहिस्सलाम नो आखिया सी ना इन्नी अब्दुल्लाह, मेरा रब चावे ते सुनो जरा अल्लाह पाक दियां मर्जियां ने। वनी आमुन यशखोना, 300 सालां तो बाद जे रब सुतियां नु उठाना चावे, मुर्दियां नु जगाना चाहे ते 300 सालां बाद जगा सकदा है। असहाबे काफ नु वेख लो, वशमसु ततवक्कफु, सूरज थम जांदा जे रब चावे। इंदा कम है चलना, इंदी फितरत चलते रहना। लेकिन वशमसु ततवक्कफु, रब चाहे ते ये भी रुक जांदा है। अल्लाह पाक ने नो रोक दिता है, रब नो ठहरा सकदे ने। अल्लाहु अकबर अल्लाह। वल कमरु यनशक, आसमान दा चन टोटे टोटे हो जांदा है, क्योंकि ये सारियां खूबियां सारियां सिफतां मेरे अल्लाह दियां ने, ताकतां मेरे रब दियां ने। इन्नल्लाह कद बालिगु अमरिही, अल्लाह अपने मामले नू पहुंचन वाला है, अल्लाह कर गुजरन वाला है।
فعال لما یرید، اللہ جو ارادہ کردہ کر گزردہ ہے۔ حضرات محترم میرے رب دیاں طاقتاں، اللہ پاک دیاں خوبیاں نے، اپنی ٹیکنالوجی دے تکبر نہیں کرنا جناب، دے اندر مبتلا گمانڈ اندر مبتلا نہیں ہو جانا۔ لشکر نے سارے میرے رب دے لشکر نے، ٹیکنالوجیاں فیل ہو جاندیاں نے، جیٹ کام نہیں کر دے، جہاز آگ نہیں بجا سکدے۔ وَلِلَّهِ جُنُودُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین و آسمان دے اندر اللہ پاک دے بڑے بڑے لشکر نے، چھوٹیاں چھوٹیاں چیزاں کو اللہ بڑے بڑے کام لیندے نے۔ میرے آقا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دنیا تے حالے آئے کوئی نہیں، دنیا وچ آن تو 50 یا 55 دن پہلے دی گل ہے۔ اللہ پاک نے قرآن اندر تذکرہ فرمایا، الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرن ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول۔ میرے آقا دے آن تو پہلے ایک واقعہ پیش آیا ہے۔ ابراہا بادشاہ نصرانی یمن دا حاکم مذہب عیسائی، انہیں ویکیا بیت اللہ خانہ کعبہ بیت اللہ، اللہ حاضریاں نصیب فرما دے، اللہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، کرے منظور جے اللہ میں حج کعبے دا کر آواں۔ رب ذوالجلال والاکرام دا گھر بڑا آباد ہے۔ ابرا آندہ میں بھی انج دا بیت اللہ بنانا ہے، خانہ کعبہ بنانا ہے، آندہ میں بھی انج دا بناواں گا، بنا لے آنا۔ ان انتظار کردہ لوگ کی آن گے، لوگ کو نہیں آن دے، لوگ اللہ دے گھر وچ جا رہے ہیں، بیت اللہ شریف دیاں رونقاں چ لوگ جا رہے ہیں۔ بڑا پریشان ہویا، کہن لگا جے میں بنایا تے لوگ نہیں آن دے، اس گھر مکے دے اندر سارے لوگ جاندے نے، آندہ میں انہوں جا کے انہوں گرا دیواں گا، انہوں ملیا میٹ کر دیواں گا۔ لشکر لے لے، فوجاں لے لیاں، ہاتھی لے لے، ہاتھیاں تے انہیں فوجاں سوار کر لیاں، گھوڑے لے لے، اسلحہ لے لے آنا۔ آندہ میں ڈڑے وڑے ہاتھی لے کے جا رہے ہیں، میں اٹھنا لٹ وجا کے آ جاواں گا۔ تے جا کے نا جس لے مکے چ داخل ہویا، وادی محصر دے قریب پہنچے آنا، سردار عبدالمطلب نو پتہ چلیا۔ سردار عبدالمطلب نے اپنے اونٹ حق کے اگے لا لینے تے باہر نکل گیا نے، بیت اللہ نو کنڈا مار چھڑیا تے انہیں بلایا سردار عبدالمطلب نو، کہن لگا میں بڑا حیرانا، تو کیویں دا سردار ہیں، میں حملہ کرن آیا، تو خالی چھڑ کے اگے لگ کے نصب ہیں۔ سردار عبدالمطلب میرے پیغمبر دا دادا کی گند ہے، آندہ میرا کام ہے، میں اپنے مال دی حفاظت کرنی ہے، میں اونٹاں دا مالک ہاں، میں اونٹاں دی حفاظت کرنی ہے۔ اس گھر دا رب آسمان والا ہے، اندیاں آپ حفاظتاں کرے گا، میرا کام نہیں ہوندے گھر دی حفاظت کرنا۔ اللہ پاک دے پھر لشکر بڑے نے، اللہ پاک نے ابابیلا نو حکم دے دیتا، چھوٹے چھوٹے پرندے، فرمایا وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا ابابیل، طیور پرندے ابابیلا اللہ نے بھیج دیتی۔ اللہ اسی کی کرنے، فرمایا تساں ایڈیاں ایڈیاں نے ایڈے ایڈے ہاتھیاں دا مقابلہ کرنا، کیویں اللہ ہو سکتا ہے؟ فرمایا چنجا
चुंजां ने ना निक्कियां निक्कियां इन्हां च कंकर पा लो आ बजरी लोकां दे कम आउंदी है पत्थर लोकां दे कम आउंदे ने अल्लाह ने लोकां दे फायदे वास्ते बनाए ने लेकिन इत्थे की है अल्लाह हर नेमत नू जिसले इस्तेमाल करना चाहे इंसानां दे खिलाफ भी इस्तेमाल कर सकदा है चुंजां च पा लेने अल्लाह दे घर दे नाल मत्था लाउण वाला आया अल्लाह फरमांदे ने पैरां च भी पा लो लैके उड़ पैने परवासां उड़ पईयां ने रब दे जैट उड़ पैने ते जाके इहदे लश्कर दे उत्ते बंबारी कर रहे ने इहदे उत्ते पत्थर बरसा रहे ने चनिया चनिया जिन्हें ये छोटे छोटे कंकर बस बरसा रहे ने अल्लाह फिर रिजल्ट की मिलिया फरमाया असां इन्हां नू एटम बम बना दिता असा एडे एडे पत्थरां नू इन्नी इन्नी मिट्टी दे ढेलियां नू जनाब एटम बम बना दिता इहदे जिन्नू वजदा उंदा मास ही घुलदा जांदा है जो चूदियां दी तरह बन गया अल्लाह फरमांदे ने फजअलहुम असा बना दिता इन्हां नू कर दिता इन्हां नू किवें कासफिम माकूल जिवें जानवर पट्ठे खा रहा हुंदा है जानवर पट्ठे खांदा कुछ बाहर सुट दिंदा पैरां च आ जांदा गोए विच रल के गल जांदा जिवें ओ हो जांदा या जिवें खाया होया भूसा हो जांदा इंज दा बना दिता अल्लाह पाक ने रब ताकतां वालियां नू निस्तो नबूद कर सकदा अल्लाह जिन्नू चावे मिटा सकदा पता लगे सुपर पावर फिर ज़ात कीदी है अमरीका कोई सुपर पावर नहीं सुपर पावर मेरे रब दी ज़ात है ताकत है मेरे अल्लाह दे कोल कुव्वत है मेरे अल्लाह दे कोल ओदे लश्कर इन्ने ने कोई जानदा नहीं अल्लाह किसे तरह अपने लश्करां कोलों कम लै सकदा मेरे रब दे लश्कर हवावां भी ने अल्लाह तुंदो तेज हवावां चला के ते उन्हां कोलों कम लै सकदा किते अल्लाह ज़लज़ले भेज के कम लै सकदा ओ चावे नाकाबले बर्दाश्त चीख नाल इंसानां दे कन्नां नू फाड़ सकदा आवाज़ भी अल्लाह दी नेमत है हवा भी अल्लाह दी नेमत है हवावां ठंडियां ठंडियां चलदियां ने इंसान खुशी सुरूर महसूस करदा इन्हां च नमी हुंदी है फसलां नू पानी मिल जांदा इन्हां जनाब गर्मी हुंदी है फसलां पक जांदियां ने अल्लाह पाक इनू रहमत नू ज़हमत बना दिंदा जिसले इंसान अल्लाह दा मुखालफ हो जांदा जिले बंदे अल्लाह दे दुश्मन बन जांदे ने जिले अल्लाह दियां लान नाफरमानियां कीतियां जांदियां ने जिसले लोग ज़कात नहीं देंदे ज़कात नू चट्टी समझन लग पैंदे ने जिसले लोग हराम नू शिरे माता समझ के खान लग जाएंगे फरमाया जिसले ज़िना आम हो जाएगा जिसले कत्ल आम हो जाएगा जिसले माकतूल अंदर कमी की जाएगी जिसले दीन पढ़िया पढ़ाया जाएगा वह तो उल्लिमत दीन गैर दीन किताबुल्लाह पढ़ी पढ़ाई जाएगी पैसों वास्ते उसले अल्लाह पाक आसमाना तो अजाब भेजेगा जिसले शराबां पीतियां जानगियां फिर हवावां चलनगियां फिर अल्लाह की तरफों अजाब होणगे नाप तोल विच कमी करोगे ते अजाब आएंगे अल्लाह बारिशां बंद कर लेगा फिर अल्लाह पाक दे तरफों हवावां चलनगियां ओ मेरा रब चावे ते कौमां दियां कौमां बर्बाद कर सकदा है आ वेख ले एक कौम सरकशी ते उतर आई है अल्लाह दे नबी ने इन्हां नू बड़ा समझाया नहीं किसे गल ते आउंदे अल्लाह पाक दे नबी जनाबे लूत अलैहिस्सलाम ने कौम बदफेली ते उतर आई है औरतां नू छड़ के मर्दां नाल ज़वाजी तल्लक बनांदे फिरदे ने अल्लाह दे नबी ने इन्हां नू बड़ा समझाया बहुत ज्यादा कायल कीता ए नहीं बास होने वाले ए नहीं आदतां छड्डण वाले मेरे रब नू गुस्सा आया अल्लाह पाक ने फरिश्ते कल दिते गलती हो गई कुटी कुटी पहले जरा बेहतर से
اللہ پاک نے آسماناں تو فرشتے کل دیتے نے، فرمایا جاؤ اینا دا ملیا میٹ کر کے آؤ، صفایا کر کے آؤ، ایڈے گندے لوگ، ایڈے ناپاک لوگ میں زمین تے برداشت نہیں کردا۔ فرشتے آئے نے انسانی شکل دے اندر آئے نے، سونے سونے نوجوان بچیاں نوجوان لڑکیاں دی عمر آئے نے، تے قوم والے بڑے خوش ہو گئے، ساڈا شکار آ گئے، انہاں نہ منہ کالا کرن دی غرض نہ لائے نے۔ قرآن نے اللہ دے نبی دی بے بسی والے الفاظ بیان کیتے نے، فرمایا اے میری قوم دے لوگو، ہاؤلائی بناتی ہن اطہر لکم، میریاں بیٹیاں نے انہاں نال نکاح کر لو، قوم دیاں بیٹیاں، اے میریاں بیٹیاں نے انہاں نال نکاح کرو، گندے کم تھانوں چھڑ دینے چاہیے نے، نہ کیا تیری نہیں مننی، تیرا کام ہے ایویں گلاں کردے رہنا، پراں ہو جا سانو انہاں تک جان دے۔ اللہ دے نبی نو فرشتے آندے نے، اے لوط پیغمبر نہ پریشان ہوو، ہن نہ گھبراؤ، نبی لوط ڈرن ڈیا میرے مہمان نے، انہاں نو رسوا کرن آ گئے نے۔ اللہ اکبر، اللہ مرضیاں میرے مالک دیاں، اللہ جو چاہے اللہ پاک نے حکم دے دیتا ہے انہاں نو برباد کرن دا۔ رب ذوالجلال دے بھیجے فرشتے نے انہاں آگے وادی نو، اس بستی نو زمین تو پٹ لے آئے، زمین تو انہاں نو اکھاڑ لیا، انج چک لیا تے آسمان چ لے گئے نے، اوتھے لچا کے الٹے کر کے زمین تے چھٹ دیتے نے۔ اتو اللہ پاک نے نکیلے پتھراں دی بارش پا دیتی ہے، برباد کر کے رکھ دیتا، ہر بندے دا اتے نشان لگے ہے، مسومتن عند ربک للمسرفین، نشان لگے نے، فلانے دے سر چ جا وجنا ہے، فلانے دا جا کے کباڑا کرنا ہے، فلانے نو نیست و نبود کرنا ہے۔ میرا رب آسمانہ تو پتھر برسا رہے ہیں، وادی نو اللہ نے تباہ و برباد کر کے رکھ دیتا ہے۔ او ایک قوم ہے اللہ دے نبی نو پریشان کرن والی قوم ہے، اللہ پاک نے ہواواں کلا دیتیاں نے، سخرہا علیہم سبع لیال و ثمانیۃ ایام، 8 دن تے 7 راتاں انہاں تے ہوا اللہ نے چھڑ دیتی ہے، ہوا نے انہاں نو برباد کر دیتا، مار دیتا، قتل کر دیتا تے زمین تے لمیاں پا دیتا ہے۔ بڑے بڑے قد نے اس قوم دے، لمے پینے، اللہ فرماندے نے محبوب جے وچ کھلو کے تو انہاں نو ویکھیں، کأنہم اعجاز نخل خاویہ، ایویں لگے گا جویں درختاں دے تنے ڈگے پینے، انج میں انہاں نو برباد کر دیتا ہے۔ رب چاہے آگ کو لو کم للہ، رب چاہے ہوا کو لو کم للہ، انہاں سالمت بھی اللہ نے ہوا کلی، اللہ نے آگ کلی، اللہ پاک نے اس شہر نو نیست و نبود کر دیتا جتھے آندے سی رب دی جگہ کوئی نہیں، اے جناب اللہ دی اتھے گنجائش کوئی نہیں، اللہ پاک نے اجاڑ مہنگا ترین علاقہ، امیر ترین کافر اتھے رہندے، امیر ترین امریکن لوگ اتھے رہندے، آج سڑکاں تے ستے پیانے، اللہ اکبر اللہ، کوٹھیاں جل گئیاں، دفتر جل گئے، صوفے جل گئے، بیڈ جل گئے، مہنگے مہنگے کمبل جل گئے، بینک جل گئے، مشیناں جل گئیاں، لگژری گڈیاں برباد ہو گئیاں، سارا کچھ اللہ پاک نے برباد کر کے دسیا ہے میں حیواں، میں میری ہر جگہ تے گنجائش ہے، میں حیواں اینما کنتم، جتھے تسی اوتھے میں رب بھی حیواں، میں اللہ ہر جگہ تے موجود ہاں، زمین میں رب نے بنائی ہے، اللہ اکبر اللہ، رب ذوالجلال والاکرام دیاں مرضیاں نے، او چاہے تے چھری نو روک دے وے تو میرے اسماعیل نو ذبح نہیں ہون دینا، چھری دی تار نو بیکار کر دین والا کون ہے؟
میرا رب ہے میرا رب ہے سبحان اللہ عیسیٰ علیہ السلام نو جے زندہ بچا لے تو بھی عرشاں دا مالک ہے عیسائی یہودی آ گئے آندے نے عیسیٰ نو قتل کر دینا اللہ پاک فرماندے نے اساں بچا لینا کمرہ بند دیواراں بند نے ہر پاسیوں کمرہ بند اندر آ گئے نے نبی عیسیٰ نو مارن واسطے تے جیڑا پہلو آیا ہے اللہ نے عیسیٰ دی شکل نو بنا دیتا ہے تے بر رفعہ اللہ الیہ عیسیٰ نو اللہ نے زندہ آسماناں تے اٹھا کے بچا لیا ہے اللہ تے انہوں پھڑ کے نہ عیسیٰ سمجھ کے قتل کر دیتا ہے ایک اور بدبخت دا دماغ خراب ہویا ہے ایک کون ہے ان دا نام نمرود ہے نبی ابراہیم علیہ السلام سامنے آئے نے آندہ تو کنوں رب مننا ہے مینوں نہیں مندا نہیں تینوں نہیں مندا میں تے انہوں مننا بل ربکم رب السماوات والارض الذی فطرہن انہوں مننا جنہیں مینوں بنایا جنہیں تینوں بنایا جنہیں آسمان بنائے نے جنہیں زمین بنائی ہے جنہیں کل کائنات بنائی ہے میں انہوں رب مننا کہاں لگا نہیں میں بھی یہ کام کر لینا میں بھی رب ہاں اوہی واؤمی تو میں مارنا بھی ہاں میں زندہ بھی کرنا دو بندے ساتھ لے کہنے لگا انہوں پھانسی دی سزا ہون والی جا آزاد ہیں اب ایک میں زندہ کر دیتا ہے زندگی دے دیتی ہے آپ ایک قصور سی رہائی ملن والی سے انہوں پھٹے چاڑ دیتا آندہ وا امید تو میں مار دا بھی گیا وہاں اللہ پاک دے سامنے آ گیا رب نال متھا لان لگ پیا مخالفتاں کرن لگ پیا اللہ پاک نے ایڈی کو نکی جی مخلوق مچھر دی ڈیوٹی لگا دیتی ہے فرمایا ناک چوڑ جاتے دماغ وچ آ جا مچھر ٹپ دے یہ بھی نال ٹپ دے مچھر حرکت کر دے تکلیف ہوندی ہے اپنے آپ نو رب کہن والا آندا ہے لاؤ جتیاں تے مارو میرے سر اپنے مریداں کولوں اپنی رعایا کولوں جتیاں کھا رہا ہے اپنے سر وچ تے جیڑا واوا رکھ کے مار دیندا ہن مینوں سکون ہو رہا ہے رب ذلیل کرا دیندا اپنے دشمناں نوں کوئی مقابلہ نہیں جے رب دی ذات نال کوئی ٹکر نہیں جے رب دی ذات نال ایویں نہ ایویں بد حیائیاں بے حیائیاں چھڈ دیو لوگو چھڈ دیو اللہ دی پکڑ دے کولوں ڈر جاؤ میرا رب پکڑن تے آوے دے پکڑ لیندہ ہے اللہ پاک صفائیاں کر دیندہ ہے صفا ہستی تو مٹا دیندہ ہے آئیے ذرا سن دے جانا اللہ دے نزدیک کوئی امریکہ دی سپر پاور نہیں کوئی یہ دی طاقت نہیں ہے حضرات سن دے جانا اللہ نے اپنے 2 لشکر لاس اینجلس دے چھڑے نے تے تباہی ہو گئی ایک آگے تے ایک ہوا ہے 2 لشکر وہ لب دے پھر دینے آگ لگی کتھوں ہیں لبنا کی ہے آگ اتھو لگی ہے ہواما انہیں چلائیاں نے جہاز بھر کے نا پانی دا اگ بجھان اڈے آئی ہے تھے انہوں بھی اگ نے اپنی پکڑ چلے لے کوئی مقابلہ نہیں میرے رب دا او دی طاقت دا قوت دا کوئی مقابلہ نہیں ہے وَهُمْ لِي لَهُمْ معاف کرتا جائے جی میں مرضی کرتا جائے ساریاں نعمت اللہ نے دیتیاں نے اللہ پاک نے آسمان بنائے نے سانو نعمت دے دور تے دیتے ہواما اللہ دی نعمت نے فضاواں اللہ دی نعمت نے پانی اللہ دی بولو پانی بھی نعمت ہے تے جس لے میرا رب چاہے انہاں نو انساناں واسطے عذاب بنا دیندا ہے ہر شے اللہ دی نعمت ہے جدو پٹھا استعمال کران گے اللہ پاک انہاں نو زحمت بنا دیندا ہے ڈردے رہیا کرو ہر ویلے رب کولو اللہ سانو ڈرن دی توفیق نصیب فرمائے واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں کیویں 7 آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنن چنن نوران دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں
تو رب نو آجا ماری جا جتھے مرضی بیٹھ پکاری جا نہیں لوڑا کدرے جان دیاں واشانہ رب رحمان دیاں جنوں چاہے پیغمبر چن دائے اوتے مالک لوگو کل دائے اونوں جدوں بلاو سن دائے اونوں قدرت سنن سنان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں سارا کچھ کنے بنایا ہے یہ ساریاں نعمت اللہ نے بنائیاں نے ساڑھے واسطے ساریاں چیزاں اللہ نے انسان واسطے نعمت دے طور تے جس لئے انسان اللہ دی مخالفت تے کمر بن لیندہ ہے لک بن لیندہ ہے اللہ انہاں نعمتاں نو انسان واسطے پھر زحمت بنا دیندے نہیں عذاب بنا دیندے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک نے قرآن اندر ذکر فرمایا ہے حتی اذا اخذت الارض زخرفها وزینت وظن اہلها انہم قادرون علیہا اتاها امرنا لیلا او نہارا فجعلناها حسیدا کأن لم تغن بالامس كذلك نفصل الآیات لقوم یتفکرون اللہ نے ایک وادی دی مثال دیتی ایک بستی دی مثال دیتی ایک زمین دی مثال دیتی بالکل میں لگتا ہے جی میں اس شہر دے اتے اللہ نے پوری ایت فٹ کر دیتی میں انہیں ادھا ترجمہ کرنا حتی اذا اخذت الارض زخرفها وزینت زمین نے اپنی زینت اختیار کر لئی خوب بناوٹ اختیار کر لئی مزین ہو گئی زمین کادے نال گھراں نال مزین ہو گئی ہوئے گی کھیتیاں نال جنگلات نال ہر چیز نال ہر نعمت نال زمین مزین ہو گئی بہترین بن گئی زمین علاقہ بڑا سونا بن گیا انہاں دا نا بڑا مہنگا ترین علاقہ سی لاس اینجلس ماڑا بندہ رہندا ہی کوئی نہیں سی بڑے بڑے امیر کوٹھیاں بنگلیاں تے مہنگیاں مہنگیاں گڈیاں والے لوگ اوتھے رہندے سی زمین خوب انہاں آباد کیتی او اندے بارے آندے نے رب دی اتھے گنجائش کوئی نہیں اللہ پاک فرماندے نے زمین نے خوبصورتی اختیار کر لئی تے ہویا کی وَظَنَّ أَهْلُهَا أَنَّهُمْ قَادِرُونَ عَلَيْهَا رہن والیاں نے رہائشیاں نے گمان کر لیا ساڑھے دین دا پورا کنٹرول ہے انہم قادرون علیہا پوری اسی اس بستی دے قدرت رکھنے ہم پورے دے مالک بن گیا ساڑھی ان جانب ساڑھے ہاتھ واس دی گل ہے اللہ پاک فرماندے نے پھر پتہ کی ہویا اتاہا امرنا آ گیا ساڑھا امر آ گیا ساڑھا حکم میں آنا آ گیا اللہ دا لشکر آگ آ گئی ہوا آ گئی اتاہا امرنا آ گیا ساڑھا حکم قرآن سچا ہے بولو قرآن سچا ہے جنج لگدا جمیں اللہ نے ہونے تو تاری ہے اتاہا امرنا کس لے لیلن او نہار راتی آ گیا یا دن آ گیا بس آ گیا پھر کی ہویا فجعلناہا حسیدن کا علم تغن بالامسی اسا ایمیں بنا دیتا جمیں کھیتی کل ویکھی ہے لمبی لمبی کھڑی ہوندی ہے کٹائی کر کے لمیاں پا دے دے پتہ ہی نہیں لگدا کل تے ہے سی کہ نہیں ہے سی کٹی ہوئی بنا دیا کا الفجعلناہا بنا دیا اس زمین کو ہم نے بنا دیا اس بستی کو ہم نے حسیدن کٹی ہوئے کا علم تغنا
گویا کہ کل ہے ہی کوئی نہیں سی، کل ان دا نام و نشان ہی کو نہیں سی، ان جسائیں مٹا دیتا کادے واسطے کذالک نفصل الآیات۔ اللہ فرماندے نے اسی طرح ہی اسی لوگاں واسطے کھول کھول کے بیان کرنے تاکہ انہاں نو پتہ لگ جائے، انہاں نو علم ہو جائے کہ سپر پاور کون ہے۔ اللہ اللہ مومنو، ایماندارو، مسلمانو، اہل علم نے، علماء نے لکھا ہے کہ کسے دی ٹیکنالوجی، کسے دی سپر پاور طاقتاں ان کوئی معنی نہیں رکھ دیاں تواڈے عقیدہ توحید دے مقابلے اندر۔ جس رات تے، جس رب تے تواڈا عقیدہ ایمان ہے، ایمان نے کامل ہے، سب کچھ میرے رب دے اگے کوئی معنی نہیں رکھدا۔ الف لام میم غلبت الروم فی ادنی الارض وهم من بعد غلبهم سیغلبون۔ فرمایا روم اس لئے سپر پاور سی، فرمایا ان قریب مغلوب ہو جان گے، مومنان دے دل ٹھنڈے ہو جان گے۔ مسلمانہ کئی بندیاں نو نا بڑی ہونا مصیبت پئی ہے، انہاں واسطے جی فنڈ کٹھے کرو، کئی مسلمان بھی لگے نے، کافروں پہ اللہ کا عذاب آئے اس پہ خوش ہوا جا سکتا ہے، پریشانی کی کوئی بات نہیں۔ امریکہ نے کنے مسلمان ملک نے جنہاں نو آگ اور خون اندر نہیں نہلایا، کوئی ہمیں ہمدردی نہیں، جو مرضی کہو، انسانیت کے ناطے کہو، کوئی ہمدردی نہیں۔ اللہ دے نبی نے کی فرمایا سی شعیب نے، فلا تاسا علی القوم الفاسقین، میں فاسقوں کی قوم پہ کس لیے افسوس کروں۔ کافروں واسطے نام لے کے دعا میرے پیغمبر نے کی تھی، کتنے لکھا ہے حدیث پاک دے اندر ہوندا میرے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نماز پڑھ رہے نے کتھے؟ بیت اللہ دے اندر، بیت اللہ چ نماز پڑھتے نے پہ، نبی پاک علیہ السلام نماز پڑھ رہے نے، ابو جال تے نال کچھ قریشیاں دے ہور منڈے رل گئے، ایک جگہ تے اونٹ دبا ہویا ہے، ان دی اوجری ان دیاں غلاستاں چکیاں، آقا سجدے گئے نے، لے آ کے میرے پیغمبر تے سٹ دیتیاں نے، اماں فاطمہ نے اتاریاں نے، نبی پاک علیہ السلام نے سجدیوں سر چکیا، آقا پڑھتے ہیں اللہم علیک بقریش، اللہم علیک بقریش، اللہم علیک بقریش، اللہ قریشیاں نو ہلاک کر دے، اللہ قریشیاں نو ہلاک کر دے، اللہ نو قریشیاں نو ہلاک کر دے۔ میرے نبی نے پھر ابو جال دا نام لیا، عتبہ دا نام لیا، نبی پاک نے شیبہ دا نام لیا، نبی پاک نے جنہ دے نام لینے، حضرت نبی پاک دے صحابی ابن مسعود فرماندے نے جنہ واسطے نبی نے بد دعا کیتی سی، میں بدر دے میدان وچ ساریاں نو مردہ اپنیاں اکھاں نال ویکھیا ہے، ہمیں کوئی غم نہیں ہے۔ اسی تے ہن پوچھنا چاہنے امریکہ والیاں کولو، ہاں جی ہن پوچھنا چاہنے انہاں دے کولو کہ اللہ پاک دے پھر لشکر کیسے سن، اللہ پاک دی طرفوں عذاب کیسے سن۔ حضرات مسلمان اللہ فرماندے نے نحن جعلناها تذکرۃ ومتاعا للمقوین، سورہ واقعہ دی اندر نا اللہ پاک نے اگ نو بھی بطور نعمت ذکر فرمایا، اگ بھی اللہ دی نعمت جے، اگ بھی روٹی نہیں کھاندے اگ تے پکا کے، اگ کی ہے نعمت۔ اللہ فرماندے نے نحن جعلناها تذکرۃ، انہوں اسی نصیحت بنایا ہے، فائدے دا سامان بنایا مسافراں واسطے، مسافراں دے نال عام لوگ بھی مراد نے، مسافر جل جنگل جو سفر کردا ہے، کھانا پکانا ہوئے تے لکڑیاں کٹھیاں کر کے اگ جلاندا ہے، ان دے واسطے پھر بڑی وڈی نعمت ہوندی ہے، اگ جلا کے ہاتھ سیکدا ہے، ان دے واسطے بڑی وڈی نعمت ہوندی ہے۔ اللہ فرماندے نے اسی اینو نصیحت بنا دیتا ہے تے فائدے دی چیز بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے باز آ جو
کادے تو بعد آ جو شرک کرن تو بعد آ جو رب دی ذات نال او کافرو خدا دے وجود دا مذاق بنان تو بعد آ جو آندے نے جی رب دی جگہ کوئی نہیں بعد آ جو آئندہ کوئی حرکت نہ کرے رب دی ذات دے بارے مذاق کرن دی. اور کئی نوجوان ساڈے جنت دا جہنم دا بدبخت ساڈے مسلمان نوجوان مذاق اڑاندے جہنم میں فرشتے نے یہ کر دیا وہ کر دیا فلاں کر دیا. بعد آ جو اللہ دے قرآن فرمایا کیا تو انو اللہ دا قرآن رسول قل اب اللہ وآیاتہ ورسلہ کنتم تستہزئون کیا تمہیں اللہ کا رسول ملا ہے قرآن ملا ہے رب کی ذات ملی ہے کہ تم اس کے ساتھ مذاق کرتے ہو. فرشتیاں دا مذاق حوراں دا مذاق قرآن دا مذاق اللہ دی ذات دا رسول اللہ دی ذات دا ڈرو اللہ دا عذاب آ سکتا ہے. فرمایا اللہ پاک ڈرانا چاہندے نے دسنا چاہندے نے بعد آ جو رب دے ذات دے اللہ دی ذات دے وجود دا انکار کرن تو او دا مذاق اڑان تو کمزور مسلمان ملکاں تے ظلم کرن تو بعد آ جو نہت شہریاں تے برود برسان تو بعد آ جو رب کے کہندے نے میرے نبی نے فرمایا نارکم جزء من سبعین جزء من نار جہنم بخاری دی حدیث ہے. فرمایا تواڈی اگ جہنم دی گرمی دے 70 حصیاں چو ایک حصہ آ جڑی دنیا دی اگ تباہی نہیں لا دیندی جتھے لگ جاندی ہے تے کافراں واسطے اللہ نے جہنم دی اگ تیار کی اعدت للکافرین. جہنم دی اگ جہنم دی گرمی انہا ترمی بشرر کالقصر. فرمایا انیاں چنگاریاں ساڈے اگ بلے نو چھوٹی جی چنگاری اٹھدی تے کپڑے سڑ جاندے نے چھوٹی جی چنگاری تو پورا گھر سڑ جاندا ہے. فرمایا کانہا ترمی بشرر کالقصر اس جہنم کے جو شرارے ہوں گے وہ محلات کی طرح بلند و بالا ہوں گے. اللہ فرماندے نے اے عذاب بھیجن دا مقصد کی ہے باقی قوماں نو اللہ نے تباہ کیتا ہے ساڈے واسطے دعا ہے آمنہ دلال محمد رسول اللہ. فرمایا اللہ ساریاں نو برباد نہ کری اکٹھے. قرآن آندہ وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. اسی انہاں نو پہلے چھوٹے چھوٹے نکے نکے عذاب دینے تے کادے واسطے پھر اسی انہاں نو بڑے عذاب تو پہلے چھوٹے عذاب دینے لعلہم یرجعون تاکہ بیک ہو جان پلٹ جان اللہ دی طرف آ جان چھوٹے عذاباں تو بچ جان انہاں تو سبق حاصل کر کے بڑے دے کولوں بچ جان. وَلَنُذِيقَنَّهُمْ تاں چھوٹے چھوٹے اسی انہاں نو عذاب دیندے رہنے حضرات محترم آمنہ دلال دے اللہ پاک نے قرآن اتارے ہیں. اللہ اکبر. اللہ پاک نے سگ تو جنہاں نو پیدا فرمایا ہے اگ تو اللہ مخلوق بھی بنا سکتا ہے اگ تو اللہ پاک کپڑے بھی بنا سکتا ہے. جہنم اندر کافران دے کپڑے اللہ پاک نے اگ تو بنانے نے انہوں اللہ رحمت بھی بنا دیندہ ہے نعمت بھی بنا دیندہ ہے تے زحمت بھی بنا دیندہ ہے. اے ساریاں مرضیاں میرے اللہ دیاں نے میرے مالک دیاں نے تے ہون اسی انہوں امریکہ نو پوچھنا چاہنے کہ پھر کیویں لگا جلے اکھاں دے سامنے گھر جل رہا سن پھر کنا کو سکون آیا. تساں غزہ تے کی نہیں کیتا غزہ والیاں دے گھر اکھاں دے سامنے جل گئے انہیں کیسا محسوس ہوندا ہے جس لے بڈھیاں بابیاں نو ویل چیئراں تے پا کے ٹورنا پیندا ہے جس لے حاملہ خواتیناں نو دور دور تک پیدل چلانا پیندا پھر کیویں لگدا ہے جس لے کپڑے دے بنے خیمے اندر سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں بسر کرنیاں پیند پھر کیویں لگدا ہے. جو انہاں کروایا انہاں دے نال میرے اللہ پاک نے ایک جھلک وکھا کے دسیا تواڈے سالاں سال تو مسلمان ظلم سہندے آ رہے نے بے شک مسلمان کمزور نے بے شک مسلمان نے خطے نے بے شک مسلمان کمزور نے پر مسلماناں دا رب کمزور نہیں جے مسلماناں
مسلماناں دا رب کمزور نہیں جے، اس اللہ دیاں اج بھی طاقتاں نے، اللہ پاک اج بھی جنوں چاہے نیست و نابود کر سکدا ہے۔ اللہ اکبر، ان بطش ربک لشدید۔ اوے نوجوانو، میرے رب دے عذاب اس لے اوندے نے جلے فحاشیاں عام ہو جاندیاں نے، جس لے اللہ پاک دیاں نافرمانیاں عام ہو جاندیاں نے۔ او تاجرو، اللہ دے عذاب اس لے اوندے جے جلے اسی ناپ تول اندر کمی کرنے ہاں، جس لے اسی زکاتاں نہیں دیندے۔ او مالدارو، لوکی لقمے نو ترس گئے، تسی اندروں پیسیاں نو باہر نہ کڈیا، لوگ روٹی نو بھول گئے، روٹی نو ترس گئے، تسی دولتاں نو ہوا نہ لگائیے۔ اللہ پاک دے عذاب اس لے اوندے نے جلے بندہ دتیاں رب دیاں دولتاں تے سب بن کے پہ جاندا ہے، اللہ دے حق حقوق ادا نہیں کردا۔ جس لے لوگ شراباں عام پیندے نے، گانے عام سنے چاندے نے، رب دیاں جلے لوگ اجتماعی طور تے مخالفتاں کردے نے، جلے سارے لوگ مل کے اللہ دیاں نافرمانیاں کردے نے، پھر اللہ پاک دے عذاب اوندے نے۔ نبی شعیب دی قوم گھٹ تولے اللہ دا عذاب آ جاوے، نبی جناب صالح علیہ السلام دی قوم نبی دے معجزے نو ٹھکراوے، انہاں دی اونٹنی دیاں لتاں گونچاں کٹ دے وے اللہ دا عذاب آوے، نبی لوط دی قوم اندر بدکاری آوے اللہ عذاب کلا دے وے، قوم سمود تے اللہ دا عذاب آیا۔ اللہ اکبر، اللہ ساریاں قوماں اللہ نے برباد کر دیتیاں۔ اصحاب مدین، اصحاب الایکا وکذب موسیٰ، موسیٰ علیہ السلام، نبی نوح علیہ السلام دی قوم رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ نبی نوح کیا سی اللہ انہاں دا بیوی سلامت نہ رہن دے میں، گناہ او کردے رہ، رب دے عذاب آوندے رہ۔ من حیث القوم دیکھئے جنہ گناہاں دی وجہ تو قوماں نو اللہ نے برباد کر دیتا، صفحہ ہستی تو مٹا دیتا۔ سارے گناہ آج امت مسلمہ میں موجود ہیں اور تھوڑے نہیں بدرجہ اتم موجود ہیں۔ نوجوان امت، اس امت کا نوجوان، بوڑھا، عورتیں، خواتین، ہر اللہ کی نافرمانی میں لتڑا ہوا ہے، سر سے لے کے پاؤں تک رب کی نافرمانی، دن کے صبح سے لے کے دن کے اجالے سے لے کے رات کے اندھیرے تک اللہ کی نافرمانی، اور پھر ساری رات اللہ کی نافرمانیوں میں راتیں بسر کی جاتی ہیں۔ اور پھر ہم پہ رب کا عذاب کیوں نہیں آتا؟ اس لیے نہیں آتا کہ میرے پیغمبر نے دعا کی تھی، اللہ اجتماعی طور پہ میری امت کو برباد نہ کرنا۔ میں آنا سونے آمنہ دے لال دے منہ نو دعاواں دے، ورنہ تیرے میرے جیسے مومن ہن دے اللہ کدے دے صفائی کر دیندا۔ بچن والا کوئی کم نہیں اس قوم دے اندر۔ دین تو دور ہو گئے اسی، نمازوں سے دور، قرآن سے دور، اسلام سے دور، علماء سے دور، بلکہ ہن تے لوگ ہاں میرے پیغمبر نے فرمایا سی وَلَعَنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ أَوَّلَهَا۔ ایسے گندے لوگ آ جان گے کہ جڑے اپنے تو پہلے لوگاں تے لعنتاں پان گے، پھر انتظار کرو اللہ کی طرف سے تمہارے اوپر عذاب ہے۔ وَلَعَنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ، پہلے آندے لعنتاں پاندے نے۔ آج کے بدبخت اٹھ کے صحابہ کرام پہ تبرہ کرتے ہیں، صحابہ کے بارے میں عدالتیں لگاتے ہیں، صحابہ پہ تبرہ کرتے ہیں، صحابہ کی ذات پہ کیچڑ اچھالتے ہیں، کئی صحابہ کے اوپر مذاق کا نشانہ بناتے ہیں۔ صحابہ کون جنہ دی وساطت نال اللہ نے دین دیتا؟ کل دے جمہورے دو کتاباں پڑھ کے صحابہ دی ذات تبرہ، امیر معاویہ کا نام سن کے ٹچکرے کرنے والوں، بدبختوں، ایسی تاریخ کو ہم آگ نہ لگا دیں جو پیغمبر کے صحابہ سے متنفر کرے۔ نبی کی نماز دی ہمیں صحابہ نے، کلمہ پیغمبر کا
ہمیں دیا صحابہ نے قرآن پیغمبر کا، ہمیں دیا صحابہ نے زکات پیغمبر کی، ہمیں دی صحابہ نے رمضان پیغمبر کا، ہمیں دیا صحابہ نے الف تو لے کے یہ تک پورا دین سانو دیتا، آمنہ دے لال نے صحابہ نے دیتا، مصطفیٰ دے یاراں نے دیتا، جانا قربان کرا کے دیتا، مال لٹا کے دیتا۔ کوئی اٹھ کے صدیق کے بارے میں بات کرے، فاروق کے بارے میں بات کرے، عثمان کے بارے میں بات کرے، سیدنا معاویہ کے اوپر بات کرے، ہم برداشت کرنے کے لیے تیار۔ کل دے اٹھ کے گلا کر دینے صحابہ دے بارے، فرمایا جب سنو کوئی میرے صحابہ کے بارے میں بد زبانی کرتا ہے تو کہو فَقُولُوا لعنت اللہ علی شرکم، تیری بکواس پہ اللہ کی لعنت ہو۔ صحابہ کے بارے میں لوگ باتیں کریں، امیر معاویہ دے بارے چند ٹیٹرو اٹھ کے تحقیقاں دے نام تے، تحقیق دے نام تے ہم نے وہ کتاب پڑھی، فلاں نے لکھا، تمہارے باپ نے لکھا، جو لکھا رب کے قرآن نے رضی اللہ عنہم لکھا۔ نہیں مانتے تمہاری تاریخ کو، نہیں مانتے ہم تمہارے بزرگوں کو، ہم مانتے ہیں محمد الرسول اللہ کو اور رب کے قرآن کو۔ میرے نبی نے تے فرمایا سی میرے صحابہ جنتی نے، میرے نبی نے جنت دیاں بشارتاں دیتیاں، آقا نے دعا کی تھی، قرآن اندر رب نے سارے انو معاف کر دیتا۔ صحابہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ذات دے بارے لوگ بڑے بڑے مفتی باندے نے، لوگ بڑے بڑے فتوے لگاندے نے۔ حضرات اسی کسے طرح امیر معاویہ دی گستاخی قبول کر دے؟ تسی او کونڈے کھا کے، کھیراں دیاں کجیاں ٹھوٹھیاں کھا کے امیر معاویہ تے تبرہ کرو، ہم نہیں مانتے، ہم دفاع کرنا جانتے ہیں۔ جب تک یہ طالب علم زندہ ہیں قرآن کا بھی دفاع ہوگا، محمد ذیشان کا دفاع ہوگا، اور نبی کے تمام اصحاب کا دفاع ہوگا، وہ ابو بکر ہو، امیر معاویہ ہو، نبی کا آخری صحابی ہو، پہلے سے لے کے آخری صحابی، ہمارے عقیدے کے مطابق کلہم عدول، سارے عادل نے، سارے جنت وارث نے۔ لعنت نہیں کرنی کسے صحابی دے بارے، پہلیاں دے بارے مندہ نہیں بولنا، وگرنہ اللہ دے عذاب ہون گے۔ حضرات قرآن دی ان آیات تو، پیغمبر دے فرامین تو پتہ لگیا کہ ساری طاقت ان القوت للہ، ساری طاقت کے دیئے اللہ دیئے، سانو پریشان ہون دی کوئی ضرورت نہیں، گھبران دی کوئی ضرورت نہیں۔ میرے نبی نے سپر پاور نال متھے لگائے سن، اسی ڈر جانے ہاں امریکہ کھا جائے گا، یہ کر دے گا، وہ کر دے گا، کی کر سکے نے؟ غزہ والے اندہ کی کر سکے نے؟ جنگ بندی ہوئی کہ نہ ہوئی؟ کر لیا نے اپنا مقصد پورا؟ نہیں، مسلمان کمزور سی، جاناں دے دیتیاں، اولاداں دے دیتیاں، سب کچھ قربان کر کے واپس اپنے نہ کراں جا گئے، الحمدللہ۔ مسلمان جھکن دا نام نہیں، مسلمان کھڑے ہون دا نام ہے۔ فرمایا فلا تہنوا ولا تحزنوا، غم نہ کریا جے، غمگین نہ ہویا جے، پریشان نہ ہویا جے، وانتم الاعلون، غالب تسی آؤ گے، شرط کوئی ہے ان کنتم مومنین، اگر مومن بنو گے۔ اللہ سے آپ جیسا ایمان پیدا کرن دی توفیق دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ۔